تو بائیوں منگتا زمانہ ہے، ایک میں ہی نہیں رب تو یاروں منگتا زمانہ ہے، سادہ مشکل کشا اللہ، سادہ حاجت روا اللہ، سادہ مشکل کشا اللہ، سادہ حاجت روا اللہ، او دا در چھڑ کے کس در تے اساں کتے بھی نہ جانا ہے، او دا در چھڑ کے کس در تے اساں کتے بھی نہ جانا ہے، ایک میں ہی نہیں رب تو یاروں منگتا زمانہ ہے۔ اور اگلا جملہ بڑا ہی پیارا، جنہیں سینے دے اندر نبی پاک نہ پیارے، اللہ دی توحید محبوب عوام خطیب پاکستان حضرت مولانا ناصر مدنی صاحب دی موجودگی دے اندر بڑا قیمتی جملہ پیش کرنا چاہنا، لیکن اگر بیدار ہو سجا جو کہ سارے کو سبحان اللہ، ایک میں ہی نہیں رب تو یاروں منگتا زمانہ ہے، میرے اللہ دا ازلا تو یاروں کھلیا خزانہ ہے، ساڈی قسمت دے کیا کہنے، اسی سونے دے امتی ہاں، ساڈی قسمت دے کیا کہنے، اسی سونے دے امتی ہاں، کل محشر دے وچ آقا نے سانو پانی پلانا ہے، کل محشر دے وچ آقا نے سانو پانی پلانا ہے، ایک میں ہی نہیں رب تو یاروں منگتا زمانہ ہے، اسی اہل حدیث لوگوں، اسی اہل حدیث لوگوں، ساڈا مرشد ہے کملی والا، ساڈا مرشد ہے کملی والا، زہرا دایو بابا ہے، حسنین دا نانا ہے، زہرا دایو بابا ہے، حسنین دا نانا ہے، اور نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دی شان دے اندر چند جملے پیش کر کے اجازت چاہواں گا، کیوں نہ کہہ جاواں، نبی دا زمانہ ہوندا بخت سوہانا ہوندا، نبی دا زمانہ ہوندا بخت سوہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا، نبی دا زمانہ ہوندا بخت سوہانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا، مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی، مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی، اکھیاں دی عید ہوندی، مسجد نبوی وچ، مسجد نبوی وچ روزے آنا جانا ہوندا، حسن و حسین دا سامنے نانا ہوندا، نبی دا زمانہ ہوندا بخت سوہانا ہوندا، حسن و حسین دا سامنے
نانا ہوندا ہر مومن دی خواہش ہے نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا میں میزبان ہوندا آقا مہمان ہوندے اسی میزبان ہوندے آقا مہمان ہوندے آقا مہمان ہوندے کسی شام ساٹے گل مدنی دا کھانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا آخری جو جملے تے میرا سلام نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا زغرا دے لاڈیاں تڑپ جانا یار زغرا دے لاڈیاں جنتی شہزادیاں زغرا دے لاڈیاں جنتی شہزادیاں جنتی شہزادیاں چم چم سینے لاندا ہے چم چم سینے لاندا راضی دیوانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا اور مولانا ناصر مدنی صاحب دی موجودگی دی اندر بڑا قیمتی جملہ پیش کرنا چاہنا توجہ کیجئے ربانی میں تارے جاندہ ربانی میں تارے جاندہ مدینے وچ مارے جاندہ ربانی میں تارے جاندہ مدینے وچ مارے جاندہ مدینے وچ مارے جاندہ پڑھ دے جنازہ آقا ہے پڑھ دے جنازہ آقا انج میں روانہ ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا